نہ صحابہ سے محبت کی جائے، کیوں نہ صحابہ سے پیار کیا جائے۔ میرے پیغمبر دنیا راتاں دے گواہ صحابہ، میرے پیغمبر دے نیلاں دے گواہ صحابہ، میرے پیغمبر دے دناں دے گواہ صحابہ، میرے پیغمبر دے قول دے گواہ صحابہ، میرے پیغمبر دے فعل دے گواہ صحابہ، میرے پیغمبر دے تبسم دے گواہ صحابہ، میرے پیغمبر دے تکلم دے گواہ صحابہ، میرے پیغمبر دے حسن دے گواہ صحابہ، میرے پیغمبر دی صورت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی سیرت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی تفسیر دے گواہ صحابہ، میرے پیغمبر دی تقریر دے گواہ صحابہ، میرے پیغمبر دے قول دے گواہ صحابہ، میرے پیغمبر دے فعل دے گواہ صحابہ، میرے پیغمبر دے خطاب دے گواہ صحابہ، میرے پیغمبر دی گفتگو دے گواہ صحابہ، میرے پیغمبر دے علم دے گواہ صحابہ، میرے پیغمبر دے علم دے گواہ صحابہ، میرے پیغمبر دے خوبصورتی دے گواہ صحابہ، میرے پیغمبر دی فجر دے گواہ صحابہ، میرے پیغمبر دی ظہر دے گواہ صحابہ، میرے پیغمبر دی عصر دے گواہ صحابہ، میرے پیغمبر دی مغرب دے گواہ صحابہ، میرے پیغمبر دی عشاء دے گواہ صحابہ، میرے پیغمبر دے نفل دے گواہ صحابہ، میرے پیغمبر دے فرض دے گواہ صحابہ، میرے پیغمبر دی زندگی دے گواہ صحابہ، میرے پیغمبر دے سفر دے گواہ صحابہ، میرے پیغمبر دے حضر دے گواہ صحابہ، میرے پیغمبر دے قیام دے گواہ صحابہ، میرے پیغمبر دے رکوع دے گواہ صحابہ، میرے پیغمبر دے سجدے دے گواہ صحابہ، میرے پیغمبر دی تہجد دے گواہ صحابہ، میرے پیغمبر دی قرات دے گواہ صحابہ، میرے پیغمبر دی تلاوت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی ترتیل دے گواہ صحابہ، میرے پیغمبر دی تنزیل دے گواہ صحابہ، میرے پیغمبر دی کملی دے گواہ صحابہ، میرے پیغمبر دی حج دے گواہ صحابہ، میرے پیغمبر دی عمرے دے گواہ صحابہ، میرے پیغمبر دی عبادت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی ریاضت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی شجاعت دے گواہ صحابہ، میرے پیغمبر دی سخاوت دے گواہ صحابہ، میرے پیغمبر دے فضل دے گواہ صحابہ، میرے پیغمبر دے خود دے گواہ صحابہ، میرے پیغمبر دے صلح حدیبیہ دے گواہ صحابہ، میرے پیغمبر دے فتح مکہ دے گواہ صحابہ، میرے پیغمبر دے حنین دے گواہ صحابہ، میرے پیغمبر دے خندق دے گواہ صحابہ، میرے پیغمبر دے تبوک دے گواہ صحابہ، میرے پیغمبر دے خیبر دے گواہ صحابہ، میرے پیغمبر دے قتال دے گواہ صحابہ، میرے پیغمبر دے جوال دے گواہ صحابہ، میرے پیغمبر دے کمال دے گواہ صحابہ۔ لعنت اللہ لعنت اللہ